السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج آپ کی خدمت میں حمدِ باری تعالیٰ کے چند اشعار لے کر حاضر ہوا ہوں۔ تو حمدِ باری تعالیٰ کے اشعار شروع کرنے سے پہلے جس جس نے میرا یہ چینل سبسکرائب نہیں کیا تو برائے مہربانی چینل کو سبسکرائب کر لیں اور ساتھ بیل آئیکن کو کلک کر لیں تاکہ میری ہر نئی ویڈیو سب سے پہلے آپ تک پہنچے۔ تو آئیے ناظرین، حمدِ باری تعالیٰ کے چند اشعار شروع کرتے ہیں۔ اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا ہر ہر میدان نہ ہردا۔ اول حمد ثنا الٰہی جو مالک ہر ہر دا، اس دا نام چتارن والا ہر میدان نہ ہردا۔ کام میسر ہوندے نام اوہدا چت دھریاں، رحموں سکے ساوے کردا تے قہروں سارے ہریاں۔ قدرت تھیں جس باغ بنائے جگ سنسار تمامی، رنگ برنگی بوٹے لائے کجھ خاصے کجھ عامی۔ اکناں دے پھل مٹھے کیتے تے پت انہاں دے کوڑے۔ پت توں مراد کہ پتے، پتے انہاں دے کوڑے۔ اکناں دے پھلکاری آون، نفعے پھلاں دے تھوڑے۔ اس عجیب باغے اندر آدم دا روح لایا۔ اس عجیب باغے اندر آدم دا رکھ لایا۔ معرفت دا میوہ دے کے تے واہ پھلادار بنایا۔ رحمت دا جد پانی لگا، رحمت دا جد پانی لگا تے تاں ہویا ایہہ ہریا۔ ہر ڈاہلی نے پھل پایا، سر دھرتی جدھر دھریا۔ تو ناظرین، آج تک کے لیے یہی۔ تو حمدِ باری تعالیٰ بیان کرنے میں جو کچھ غلطی کوتاہی ہوئی، پلیز معاف کیجیے گا۔ تو اسلامک ویڈیو چینل ایس کے کے ساتھ اپنے میزبان اشفاق احمد کو دیجیے اجازت۔ تو انشاءاللہ پھر نئی ویڈیو لے کر آپ کی خدمت میں حاضر ہوں۔ اگر آپ کو ویڈیو اچھی لگی ہو تو پلیز کمنٹ سیکشن میں جا کے مجھے بتائیے گا ویڈیو اچھی لگی ہے تو، اس لیے تاکہ میں مزید آپ کے لیے اس طرح کی اچھی اچھی ویڈیو بنا سکوں۔ اسلامک ویڈیو چینل کے ساتھ اشفاق احمد، اللہ حافظ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تو ناظرین، میرے اس چینل کو، اسلامک ویڈیو چینل SKT کو سبسکرائب کریں اور ساتھ بیل آئیکن کو کلک کریں تاکہ میری ہر نئی ویڈیو سب سے پہلے آپ تک پہنچے۔ اللہ حافظ۔